تے فرمایا دروازے تے کون ہے؟ اگو آواز آندی ہے بابا دروازہ کھول میں تیرا پتر حسن آیا۔ فرمایا پتر حسن کیویں آئے؟ اس وقت دے اندر حضرت حسن اپنے بابے علی دے قریب آ کے عرض کردے نے بابا میں بڑی کوشش کیتی ہے سونا مینوں نیندر نہیں آندی، جے نیندر آندی ہے اکھ لگدی ہے تے بڑے اوپرے خواب میں وینا، تعبیر پوچھدا بابا خواب سن لے۔ فرمایا دس کی ویکھی تے کڑے خواب دی تعبیر پوچھنا چاہنا؟ حسن نے مجتباد کردے نے بابا میں نیندر اندر خواب ویکھے آدم دا ماما سر تو لے گئے، میں خواب اندر ویکھے میرے نانے محمد دیاں زلف اندر خاک پئی ہوئی ہے، اس خواب دی مینوں تعبیر دسا۔ میرے علی فرماندے نے پتر حسن چلا جا جا کے سو جا، صبح دا دن چڑسی اس خواب دا تعبیر نامہ تیرے سامنے آ جاسی۔ تھوڑی دیر دے بعد میرے علی دے پھر کمرے دے دروازے تے دستک ہوئی ہے۔ فرمایا کون ہے جڑا دروازہ پہ کھٹکھٹاندا ہے؟ آواز ہوندی ہے بابا جڑا پہلے تیرا پتر آیا او امیر آئی۔